مولا علی پاک کون کون علی دو روایتاں نے ایک آندا علی دی ولادت کعبے وچ ہوئی ایک آندے نے نہیں ہوئی جیڑی گل تے علماء دا اختلاف ہوے او زحمت نہیں بلکہ رحمت بن جاندی ہے جیڑی گل تے علماء دا اختلاف ہوے امت لئی میرے کریم نے فرمایا میرے علماء دا اختلاف میری امت لئی رحمت ہو جاوے گا ہن اگر توجہ فرماؤ اگر آکھیا جاوے کہ علی دی ولادت کعبے وچ ہوئی ہے تے دا مقصد یہ نہیں کہ مولا علی دی شان کعبے دی وجہ تو ہے جے آکھو کہ علی دی ولادت کعبے وچ نہیں ہوئی تے دا مطلب یہ نہیں کہ علی دی شان کوئی نہیں نا نا علی دا اپنا بڑا مقام ہے اس علی دے مقام نو میں کی بیان کراں جنوں کملی والا اپنا ویر آکھدا جنوں میرا کریم اپنا ویر کہہ دوے کون علی جنہ دی ولادت جناب والی کعبۃ اللہ وچ ہوئی بیت اللہ دے اندر ہوئی کعبے وچ ولادت ہے دردی مسجد شہادت ہے دردی نانا انجنے چپ رہن نال کچھ نہیں ملنا بلند نال نوجوانوں ثواب ملے گا کعبے کی ولادت ہے نانا اگر اپنے وال ویکھو تے میرے وال بھی ویکھو میں کلا تسی جنابے والی سوا دے حساب نال بیٹھے ہوئے ہو ایک باری محبت دے نال پڑھیا جے کعبے چ ولادت مسجد شہادت ہے دردی فرمان ہے کملی والے دا ہے دید عبادت ہے دردی فرمان ہے کملی والے حضرات میں میرا شعر ہی نہیں پیا پڑھتا میں دلیل بھی پیش کرنے لگا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مولا علی نے آ جانا مولا علی نے آ جانا مولا علی نے آ جانا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مولا علی دے چہرے وال ٹکٹکی لا کے ویکھدیاں رہنا اکھاں کھلار کے ویکھدیاں رہنا نہ یک دائیں کرنی نہ یک بائیں کرنی نہ آگاں ویکھنا نہ پیچھے ویکھنا صرف مولا علی دے چہرے تے اکھ نو کھلاری رکھنا ایک دن ماں جادو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کیتی وے بابلا میں عجیب منظر ویکھنیاں جدوں مولا علی آ جاندے نے پھر تسی اپنی اکھ علی دے چہرے تے رکھ کے دائیں بائیں نہیں کردے پیارے صدیق اکبر فرمان لگے عائشہ میں اپنے کریم کو لے سنیا ہے کہ علی دا چہرہ دیکھنا عبادت ہے علی دا چہرہ دیکھنا عبادت ہے نالے مصطفیٰ دا فرمان پورا کر دیا رہنا نالے اپنی آنکھیاں دی پیاس بجھانا حضرات توجہ فرماؤ تمہیں بات عرض کر رہے ہیں مولا علی پاک دی جڑے ویلے جنابے والی ولادت بعد شہادت ہوئی میرے کریم نو پتہ چلیا سرکار فرماندے نے میں اپنے چاچا جان دے مقام دے دروازے تے آیا دروازے تے دستک دیتی دروازہ کھل گیا اندر جا کے میرے کریم اپنی چاچی جان نو فرمان لگے چاچی جان میں سنیا میرا ویر آیا ہے میں سنیا جناب مصطفیٰ دی چاچی دا مکان دے اندر نبی دا ویر آ گیا
نبی دا جنابے والی ویر آ گیا سنیا دا بولو بولو جدا ہے او بولو باقی رہن دیو نبی دا ویر آ گیا سنیا دا پیر آ گیا میرے کریم نے چاچی جان نو مبارکباد دیتی مولا علی دی والدہ محترمہ فرمان لگیاں میں سونیا میں بڑی پریشان علی جدوں آیا اکھاں نہیں پیا کھولنا میرے کریم مسکرا ہوئے ہن جامعہ نظامیہ قمر الاسلام خان کاہے محمدیہ وچ بیٹھن والے ہو میرے کریم آقا دے دیوانے ہو پوچھو گے کہ کملی والا مسکرایا کیوں کیونکہ سرکار جان دے سن علی اکا کیوں نہیں پیا کھولدا علی اڈیکدا پیا علی اڈیکدا پیا کدا نبی آئے کدا نبی آئے تے میں اکھاں کھولا مولا علی جڑے والے ان تکیا جے میرے والی یار وجود علی دا ہاتھ نبی دے سنو سنو اج مولا علی دا ذکر پیر سیال دے نوکر دے بولو محبت دے نال جناب والی ہن ہاتھ میرے کریم آقا دے وجود علی دا ادھر میرے ول ذرا ویکھیا جے غور دے نال محبت دے نال بولیا جے جویں علی دا وجود نبی دے ہاتھاں دے نال لگا علی دیاں اکھاں کھل گئیاں اکھاں کھل گئیاں نبی دا علی نو پکڑیا مولا علی نے اکھاں کھولیاں سرکار وال ویکھیاں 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 ایک ویلا گزر گیا ایک دن سرکار نے مولا علی نو کول بٹھایا ہوا فرمایا یار علی ایک گل بھی سمجھ نہیں آئی جدوں تسی پیدا ہوئے تانوں میں اٹھایا پہلو تے تسی اکھاں نہیں سو کھول دے جدوں پھر کھول لیا پھر مینوں ہی ویکھی آوندے سو مینوں ہی ویکھی آوندے سو عرض کیتی لجپالا اس واسطے پیا ویکھنا سا کہ کیویں مکھڑے تو نظراں ہٹاواں تے تیرے وچوں رب دسدا نا ہوں گل آ گئی جو خاصا لوگوں کی ہوں عام بندہ یہ سنے گا نہیں ہوں میں لگا جو قرآن شیر کا جنابے والی دعویٰ کیتا ہے یہ میں قرآن نال دلیل دین لگا یہ میں قرآن دے نال ہوں تسی آکھو گے کہ نبی دے چہرے وچوں خدا کیویں نظر آوندا ہے اللہ نے فرمایا فاصبر لحکم ربک فإنک بأعیننا مسئلہ غور دے نال سنیا جے سبحان اللہ پاک تے کیا جے لوگ گل غور نال سن لویا جے اللہ نے فرمایا کملی والیا پریشان نہ ہو تیرا رب تینوں صبر دا حکم دیندا ہے فإنک بأعیننا او یار اج بھی یار تے کوئی مسئلہ بن جائے اگوں یار چنگا ہوئے او ہاتھ رکھ کے آکھے گا موڈے تے او بیلیا پریشان نہ ہو تو ساڈے دل وچ وسنا تو ساڈی اکھاں وچ وسنا اسی ہر ویلے تیرے نال جدوں کملی والا پریشان ہویا ویکھیا باپ بھی کوئی نہیں ویکھیا دی ماں بھی کوئی نہیں ویکھیا دا کوئی بھی نہیں نال ہی آواز آ گئی بددعا دے چہرے والیا فإنک بأعیننا کملی والیا پریشان نہ ہو سونیا پریشان نہ ہو فإنک بأعیننا سونیا تسی ساری قدرت دی اکھ دے وچ وسدے ہو فإنک بأعیننا فإنک بأعیننا فإنک بأعیننا فإنک بأعیننا کملی والیا تسی ساری قدرت دی اکھ دے بولو بولو قدرتی اکھ دے وچ وسدے ہو ہن تواڈے وچوں یا کوئی بھی پوری دنیا تے ایسا بندہ ہے جڑا یہ دعویٰ کرے کہ قدرتی اکھ اوتھے ہے تے ایتھے کوئی نہیں ایتھے ہے تے اوتھے کوئی
کوئی نہیں، اوتھے ہے تے ایتھے کوئی نہیں، اگے ہے تے پیچھے کوئی نہیں، اوتے ہے تے تھلے کوئی نہیں، نا نا قدرت دی اکھ ہر جگہ تے موجود ہے۔ میں لگا جو مسئلے نو پورا کر سنیا جے غور دے نال، فرمایا فإنک بأعیوننا، سونیا بھائی منور اللہ نے فرمایا تسی ساڈیاں کملی والی اکھاں دے وچ وسدے ہو، توجہ کریا جے ہن پتہ چل گیا جتھے قدرت دی اکھ ہے اوتھے مصطفیٰ دا مکھ ہے، جتھے مصطفیٰ دا مکھ ہے اوتھے قدرت دی اکھ ہے، جتھے قدرت دی اکھ ہے اوتھے مصطفیٰ دا مکھ ہے۔ پتہ چل گیا نہ خدا مصطفیٰ تو مکھ ہے نہ مصطفیٰ خدا۔ پورے دونوں نہ رہو ایمانداری دے نال سارے یا رسول اللہ آکھیا جے ذرا واہ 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 زندہ رات توجہ فرماؤ۔ ہن میں قرآن تو دلیل پیش کی، ہن تو میں شعر پڑھن دا مجاز حق رکھنا کہ کوئی نہ پڑھیا جو میرے نال ذرا کیویں مکھڑے تو نظراں تے تیرے وچوں نا نا یار میں تانوں پھر سمجھا دینا اے کون بیان ہے اکھ علی دی مکھ مصطفیٰ دا پیار دے نال ذرا آکھو کیویں مکھڑے تو اے نظراں ہٹاواں تے تیرے وچوں رب دی سزا او جی کردا میں تینوں ویکھی جاواں، او جی کردا میں تینوں ویکھی جاواں تے تیرے وچوں۔ حضرات توجہ فرماؤ، پھر مولا علی دی عمر 6 سال دی ہوئی، میرے آقا اپنے بیڑے میں علی نو لے کے آ گئے۔ جب علی مصطفیٰ دے بیڑے میں چاہے سر علی نے نبی دی نماز نو ویکھیا، نبی دی تلاوت نو ویکھیا، نبی دی ہلاوت نو ویکھیا، نبی دی سخاوت نو ویکھیا، نبی دے کردار نو ویکھیا، نبی دی گفتار نو ویکھیا، علی نے نبی دی رفتار نو ویکھیا۔ انجے سمجھو علی نبی نو ویکھدا رہیا، نبی علی نو ویکھدا، انجے سمجھو علی نبی نو ویکھدا رہیا، پھر نبی علی نو ویکھدا رہیا۔ توجہ فرمایا جن ویلے جناب والی پھر کو بھی وقت آیا، ایک دن سرکار نے فرمایا علی جی آقا فرمایا یار ذرا مکے والوں دی دعوت ہی نہ کری، تساں اگوں اینج کر چھڑے زبان ہلا کے ذرا کو یار ڈٹ کے سبحان اللہ۔ سرکار نے فرمایا علی ذرا مکے والوں دی دعوت نہ کریے، لجپال جیویں آپ دا حکم، فرمایا جا ذرا بوئے کھڑکا کھڑکا کے انہاں نوں کہہ دے اج آ جاؤ میرے کریم نے تہاڈی دعوت پکائی ہوئی ہے۔ اب جی بول دے نہیں آ جاؤ آج میرے کریم نے تہاڈی دعوت پکائی ہوئی ہے۔ توجہ ذرا فرمانا، مولا علی رضی اللہ تعالی عنہ آپ نے جناب والی سارے نوں دعوت دیتی، سارے آ گئے، میرے کریم نے جناب والی لنگر شریف دے پیسے علی نوں دیتے، فرمایا علی لنگر لے کے آؤ۔ یار کیسا منظر ہوئے گا جدو علی بازاروں سودے لین گیا ہوئے گا، لنگر لین والا بھیجن والا نبی ہوئے تے جناب والی لیاون والا علی ہوئے، لنگر گیا پک لوگ گئے آ دعوتی جننے بھی سن سارے آ گئے، جنہیں ویلے سارے آ گئے میرے کریم نے فرمایا علی جاؤ دیکھ کے آؤ، سارے آ گئے جی آقا آ گئے، فرمایا علی سونے فرمایا دسو لنگر پک گیا ہے جی کملی والیا پک گیا ہے، فرمایا پھر عرض کی آقا جی اجازت ہوئے تے علی یہ کرنا چاہتا ہے، سرکار نے فرمایا
کی آقا کھان والے چوکے آ گئے لنگر تھوڑے کھان والے زیادہ نے میرے کریم نے علی دیا باواں کو پھڑیا پکڑ کے اپنے سینے دے نال لایا سینے نال لا کے علی نو تھپکی دتی فرمایا علی کی بیان دیو عرض کی آقا لنگر تھوڑے کھان والے زیادہ نے سرکار نے فرمایا علی پکان والا علی ہوے پکان والا محمد ہوے ڈٹ کے آخو نا توجہ ہے جناب والی مولا علی نے عرض کی آقا لنگر فرمایا پکان والا علی ہوے ورتان والا نبی ہوے مربا کا گلدانی دا میرے کریم نے جڑے بلے لنگر کھوا دیتا سرکار باہر تشریف لے آئے فرمایا مکے والے مینوں جان دیو سارے کافر بیٹھے نے قبادل بولے جی جاننے فرمایا میں کدے کسے دا حق ماریا ہوئے میرے وال میں کدے کسے دا حق ماریا ہوئے انہاں کیا جی نہیں فرمایا تساں امانتاں دتیاں انہاں کیا جی بالکل فرمایا میں خیانت کیتی ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے چ کوئی عیب ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں میرے کریم نے فرمایا میں کسے نال بد اخلاقی کیتی ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے کردار وچ کمزوری ویکھی ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میری چال وچ کوئی فرق ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے بولن وچ کوئی لچک ویکھی ہوئے انہاں کیا جی نہیں سرکار نے فرمایا میری نظراں وچ کوئی ہور معاملہ ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں فرمایا میرے وجود تے کوئی عیب ویکھیا ہوئے انہاں کیا جی نہیں میرے کریم نے فرمایا جدوں میں ریا تواڈے وچ میرا بچپن بھی ناپاک نے سرکار نے فرمایا میرا بچپن وچ بھی ناپاکی کوئی نہیں میرے لڑکپن وچ بھی ناپاکی کوئی نہیں میرے کسے بھی زندگی دے حصے وچ ناپاکی کوئی نہیں انہاں کیا جی بالکل کوئی نہیں سرکار نے فرمایا پھر آ جاؤ تسی جانتے ہو میں سچ بولنا انہاں کیا جی بالکل اسی جاننے ہاں تسی سچ بولتے ہو سرکار نے فرمایا پھر آ جاؤ انہاں بتاں نو چھوڑ دیو آؤ وحدہ لا شریک خدا دی بارگاہ دے اندر جھک جاؤ میں اللہ دا رسول بن کے آ گیا میں دعا جہاں دا نبی کے رسول بن کے آ گیا جب اتنی بات ہوئی میرے کریم نے فرمایا ہے کوئی منن والا سجے ویکھیا کوئی نہ اٹھیا سامنے ویکھیا کوئی نہ اٹھیا بائیں ویکھیا کوئی نہ اٹھیا پیچھے ویکھیا کوئی نہیں آن والا ہن تکیا جے ذرا ایک بچپن جناب والی بچپن ہے مجمع میں ہستی بیٹھی ہوئی ہے کدے سجے ویکھدا کوئی نہیں پیا اٹھدا کدے کھبے ویکھدا کوئی نہیں پیا اٹھدا کدے اگے ویکھدا کوئی نہیں پیا اٹھدا